تے مختاریاں سرداریاں تے مختاریاں محمد تے ختم ہو گیا سرداریاں تے مختاریاں سرداریاں تے مختاریاں محمد تے ختم ہو گیا دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں باخر کرو محمد تے ختم ہو گیا سرداریاں تے مختاریاں یوسف مسجد اقصا آ بیٹھا ہے سارے نبی کٹھن جڑا یوسف سارے نبی دے وچ بیٹھا ہے حضور دی بارگاہ چجن حاضری پیش کری تھی حضور دی سواری جن کوئی نہ آئی سارے نبی یوسف کو بیٹھے دے دیا جڑے ویلے حضور دی یہ سواری سارے حضور دی طرف نگاہ پھیریں تے وہ یوسف منہ جملہ پا کے حضور کو بیٹھا دے دا ہن وہ یوسف کیا تھا بیٹھے انگلی منہ پا کے ہاں اقصا دے وچ ہو یوسف کیا ہن میں کدوں سونا رہا اقصا دے وچ یوسف کیا ہن میں کدوں سونا رہا کیا دے قدرت دیاں شاہکاریاں محمد دے ختم ہو گئیاں سرداریاں تے مختاریاں سرداریاں تے مختاریاں محمد تے ختم ہو گئیاں دلداریاں یاریاں چن توڑ کے جوڑے کڑا چن توڑ کے جوڑے کڑا سورج پیچھا موڑے کڑا یار سبحان اللہ کو چھوٹے چھوٹے گالے جڑے برتن جانے نہیں جا سجاؤں جا چن توڑ کے جوڑے کڑا سورج پیچھا موڑے کڑا اے عظمت سن ساریاں محمد تے ختم ہو باخر کرو یار اے عظمت سن ساریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں تے مختاریاں جڑے شعر واسطے میں ساتھ پڑھیے نو سن رتبہ کسے پانا ہی نہیں رتبہ رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی آنا ہی نہیں کیونکہ نبوت دیاں باخر کر یار وہ بڑا شعر ہے نبوت دیاں گلواریاں محمد تے ختم ہو گئیاں
سرداریاں سرداریاں مختاریاں